میرے نبی دا غلام نام حضرت ظاہر رضی اللہ تعالیٰ عنہ مدینے دی منڈی دے اندر جناب سبزیاں فروخت کر دینے۔ حضرات ذرا توجہ کرنا، ایک دن میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ نے نماز فجر ادا فرمائیے۔ نماز فجر پڑھن تو بعد حضور اپنے غلاماں دے نال منڈی تشریف لے گئے نے۔ حضرات ذرا توجہ کرنا، میرے آقا اپنے غلاماں دے اندر چمک دے پینے میں آسمان دے ستاریاں دے اندر 14ویں دا چند چمک دے۔ حضرات ذرا توجہ کرنا، میرے آقا منڈی تشریف لے گئے، ظاہر دیاں نظراں میرے آقا دے چہرے تے پہ گئیاں، ظاہر دیاں نظراں میرے آقا دے چہرے تے پہ گئیاں۔ حضرات تو میرے آقا دا چہرہ ویکھیا تے کیوں نہ پھر حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن دے تاجدار آپ دی زبانی ترجمہ کر لیا، فرمانے نے کہ سونے سونے نین تیرے او سونیاں اداواں نے، سونے سونے نین تیرے او سونیاں اداواں نے، او تیرے جیسن کدوں جم دیاں ماواں نے، سونے سونے نین یہ نین سونے سونے نین تیرے او سونیاں اداواں نے، او تیرے جیسن کدوں جم دیاں ماں۔ حضرات ظاہر نے میرے حضور صلی اللہ علیہ وسلم دا چہرہ دیکھیا، دل دی دنیا بھی بدل گئی تے دلیل بھی بدل گئی، اور لکھیا پڑھیا سب بھلا رہی تے گیت سجن دے گا رہی۔ ہن یاد تے کملی والے محبوب دا چہرہ یاد ہے، اگے ظاہر سبزیاں فروخت کر کے ڈائریکٹ گھر جاندا ہے، ہن گھر نہیں جاندا، سبزیاں فروخت کر کے منڈیوں سیدھا مسجد نبوی دے وچ آ جاندا ہے، ڈائریکٹ میرے آقا دی بارگاہ دے وچ آ جاندا ہے۔ ہن سارے غلام حضور دی بارگاہ دے اندر سر نیویں کر کے اکھاں نوں جھکا کے بیٹھے ہوندے نے، ظاہر اس طرح چہرہ اتاں کر کے کملی والے محبوب صلی اللہ علیہ وسلم دے چہرے نوں ویکھی جاندا ہے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں، میں قربان جاواں انہاں اکھاں تو جنہاں مصطفیٰ کریم دا دیدار کیتا، میں قربان جاواں نبی دے انہاں غلاماں تو کہ صحابہ وہ صحابہ تھے جن کی ہر صبح عید ہوتی تھی، خدا کا قرب حاصل تھا، نبی کی دید ہوتی تھی۔ امام الانبیاء دے غلاموں، سارے غلام چہرے تھلے کر کے بیٹھے، نبی دا غلام نظراں چک کے تے حضور دے چہرے وال ویکھی جاندا ہے۔ کملی والے محبوب فرمایا میرے غلام سارے نظراں نیویاں کر کے بیٹھے نے، تو کیویں چہرہ تاں کر کے ساڈے وال تکی جاننا ہے؟ عرض کیتی سونیا تیرے چہرے نوں تک کے میرے دل نوں چین ملدا ہے، میرے دل نوں قرار ملدا ہے۔ حضرات ذرا توجہ کرنا، میاں وارث شاہ بولے کہنے کہ جنہ ویکھیا نہیں ہوتے او کریں گلاں، جنہ ویکھیا ہوتے بول دے نہیں، جڑے محرم راز حقیقتاں دے او تے راز حقیقت کھول دے۔ حضرات ذرا توجہ کرنا، ہن روزانہ ظاہر منڈی جاندا ہے، واپسی آ کے میرے آقا دی بارگاہ وچ بیٹھ جاندا ہے۔ حضرات کسے پیر دا مرید، کسے استاد دا شاگرد جناب مٹھائی دا کم کردا ہوئے یا جناب کپڑے دی دکان ہوئے تے نال دے پیر بھائی، نال دے استاد بھائی کہندے نے تو اے کم کرنا ہے، کدے استاد نوں وی توبہ دتا ہے، کدے تحفہ دیتا ہے۔ اسی طرح نبی دا ایک غلام کہنے لگا تو جو سبزیاں فروخت کرنا ہے تے کدے حضور نوں بھی کوئی تحفہ دیتا ہے، حضور نوں بھی کدے کوئی تحفہ دیتا ہے؟ نبی دا غلام کہنے لگا اچھا مینوں دسو میرے نبی نوں سبزی کیڑی پسند ہے؟ ان غلاماں دس چھڑیا بھی نبی علیہ الصلوۃ والسلام نوں کدو شریف بڑا پسند ہے، حضور نوں
कद्दू शरीफ बड़ा पसंद है, हजूर कद्दू शरीफ बड़ा शौक नाल खांदे ने। बेली गया ते पैलियां दे विच जाके कद्दूआं दे बी ला दिते, अरसा गुजरिया, बल्लां उगियां, फिर फल लग्या, ओ वड्डे होंदे होंदे जनाब कद्दू बन गया। हुण नबी दा गुलाम करदा की है भी मोटे मोटे कद्दू पूरी पैली दे विचों मोटे मोटे कद्दू एक टोकरे विच पा लैंदा है, पूरी पैली फिर के छोटे छोटे नरम नरम गोल गोल कद्दू इकट्ठे कर लैंदा है, उन्हां नूं धो के एक रुमाल दे विच बन के जेड़े मंडी फरोख्त करने हुंदे ओ टोकरा सिर ते चक लैंदा है, जेड़े हजूर दी बारगाह दे विच तोहफा पेश करने हुंदे उन्हां नूं सीने नाल ला लैंदा है। हज़रात जरा तवज्जो करना, मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम दा गुलाम रोजाना मेरे आका दी बारगाह विच तोहफा लेके आ जांदा है, रोजाना मेरे आका दी बारगाह विच तोहफा लेके आ जांदा है। मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमाया बिलाल, अर्ज़ कीती हुक्म होवे आमिना दे नाल, फरमाया ज़ाहिर नूं किसे दस छड़िया सानू कद्दू शरीफ बड़ा पसंद है, हुण रोजाना साडी बारगाह विच तोहफा लेके आ जांदा है, रोजाना साडी बारगाह विच तोहफा लेके आ जांदा है। बिलाल अर्ज की सोनिया मेरे वास्ते की हुक्म है, फरमाया बिलाल दुनिया वालियां दा दस्तूर है, दुनिया वालियां दा एक कानून है, अगर कोई तोहफा देवे ते दूसरा भी अगों तोहफा देंदा है। अर्ज की सोनिया मेरे वास्ते की हुक्म है, फरमाया हुण जदों भी ज़ाहिर साडी बारगाह विच आवेगा असां भी ज़ाहिर नूं तोहफा पेश करना, असां भी ज़ाहिर नूं तोहफा पेश करना है। हज़रात जरा तवज्जो करना, अगले दिन ज़ाहिर मेरे आका दी बारगाह दे विच आ गया, ज़ाहिर दी किस्मत ने उंगली तो पकड़िया मेरे हजूर दे दर ते लेके आ गई। हज़रात जरा तवज्जो करना, मेरे आका फरमाया बिलाल खजूरां ले आओ, खजूरां लेके आ जाओ। हज़रात मेरे आका दी बारगाह विच खजूरां पेश कीतियां गईयां, हजूर ने ओ खजूरां ज़ाहिर नूं तोहफे विच दे दित्तियां, ज़ाहिर खजूरां खा लईयां ते गिटकां जेब विच पा लईयां। हज़रात किसे माड़े बंदे दी यारी पिंड दे चौधरी नाल लग जावे, पिंड दे कौंसलर दे नाल लग जावे, किसे चेयरमैन MP MNA नाल लग जावे, ओ लोकां नूं दसदा फिरदा लोगो फलां चौधरी मेरा यार है, फलां चेयरमैन फलां MNA MPA मेरा यार है। हज़रात जरा तवज्जो करना, ओ किवें ना लोकां नूं दसे जिंदा यार सिर्फ दुनिया दा सरदार नहीं है बल्कि नबियां दा सरदार, बल्कि नबियां दा सरदार है। हज़रात ज़ाहिर मंडी जांदा है, बंदियां नूं इकट्ठियां कर लैंदा है, कहंदा लोगो नबी मेरा यार है, नबी मेरा यार है, मैं नबी दा यार हां। लोग ज़ाहिर नूं ताने मारदे ने, लोग मजाक करदे ने, ज़ाहिर किथे तू जमीन ते बैठ के सब्जियां फरोख्त करने वाला, किथे हो अरशां ते जान वाला, किथे मदीने दा माही, किथे अरशां दा राही, तेरी जात नीची है, तेरे कम जेड़े ने तेरे कम छोटे, ओदी शान आला, तेरा मकाम अदना है। हज़रात जरा तवज्जो करना, हुण ज़ाहिर जेबी दे विचों ओना खजूरां दियां गिटकां कढ लैंदा है, जिन्हां नूं हथ मेरे मुस्तफा दे लगे ने अपने हथ ते पा लैंदा है, हथ ते पा के उछालदा है, कहंदा लोगो गल हुण यारी तक नहीं रही, गल बड़ी दूर निकल गई है, मेरा नबी मैनू तोहफे देंदा है, मैं आपदे नबी नूं तोहफे देंदा। हज़रात जरा तवज्जो करना, जी करदा है तोहफे में ओ भेजूं मैं उन्हें आंखें ओ दर्शन का तो दर्शन नजराने का नजरा। लोग फिर भी ज़ाहिर नूं मजाक करदे ने, ज़ाहिर एक नुकरे बह जांदा है ते बह के रोना शुरू कर देंदा है। हजूर मियां साहब फरमांदे ने इश्क जिन्हां दी हड्डी रचिया ते रोना कम होना ही, मिलदे रोंदे
ਵਿਛੜ ਦੇ ਰੋਂਦੇ ਤੇ ਰੋਂਦੇ ਤੁਰਦੇ ਰਾਹ। ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਇੱਕ ਗੁਲਾਮ ਜਾ ਕੇ ਨਾ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਦੱਸ ਛੱਡਿਆ, ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਗੁਲਾਮ ਤੇਰਾ ਹੈ। ਤੇ ਮੰਡੀ ਜਾ ਕੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਇਕੱਠਿਆਂ ਕਰ ਲੈਂਦਾ, ਕਹਿੰਦਾ ਨਬੀ ਮੇਰਾ ਯਾਰ ਹੈ, ਮੈਂ ਨਬੀ ਦਾ ਯਾਰ ਹਾਂ। ਲੋگ تانے مارتے ہیں، مذاق کرتے ہیں، سونے پھر نکرے بہ جاندا ہے تے رونا شروع کر دیندا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا غلام عرض کردا ہے سونیا ظاہر نو روکو ظاہر نو کہ اے جے کم نہ کریا کرے۔ حضور فرمایا اچھا اے گل ہے، عرض کیتی سونا ہاں اے گل ہے۔ فرمایا اچھا پھر سویرے اساں منڈی جانا ہے، سویرے اساں منڈی جانا ہے، اساں آپ جا کے آپ دے یار دی یاری دا اعلان کرنا ہے۔ حضرات ذرا توجہ کرنا، ہن اگلا دن ہویا، حضور نے فجر دی نماز ادا فرمائی ہے۔ نبی دا غلام منڈی جناب بیٹھا ہے، اگے کدواں دا ٹوکرا رکھیا ہے۔ ہن اساں سوچاں گے حضور سامنے تشریف لے کے آئے ہون گے، نہ میرے آقا خرامہ خرامہ حضور صلی اللہ تعالی علیہ وسلم آپ آہستہ آہستہ قدم رکھ دیا ظاہر دے پچھوں آ گئے۔ حضور نے آ کے ظاہر دیاں اکھاں تے ہاتھ رکھ لے۔ اساں دیکھنا ہوئے ساڑے نال کنا پیار کر دے، کنا کسانو چھان والا ہے۔ اساں اکھاں تے ہاتھ رکھ لینے ہاں، کہنے ہاں دس میں کون ہاں؟ میرے آقا نے ظاہر دیاں اکھاں تے ہاتھ رکھ لے، فرمایا ظاہر میں کون ہاں؟ ظاہر میں کون ہاں؟ ظاہر نے کدواں دا ٹوکرا اگے رکھیا ہے تے ظاہر کہندا لوگو کدو لے لو۔ حضرات میرے آقا فرمانے نے ظاہر میں کون ہاں؟ ظاہر کہندا لوگو کدو لے لو، لوگو کدو لے لو، اج نہ لوگے تے پچھتاؤ گے، اے سودے بار بار نہیں جے ملنے۔ حضرات را توجہ کرنا، تساں آکھو گے شاہ جی ظاہر نو پتہ ہی نہیں لگیا ہونا کہ حضور تشریف لے کے آ گئے۔ میرے آقا دے غلام کہندے نے حضور جنہ راواں تو لنگ جاندے سن، سات سات دن انہاں راواں تو خوشبوواں دے حلے پے آندے سن، اونوں کیویں نہ پتہ لگیا ہوئے گا تیندیاں اکھاں تے ہاتھ میرے مصطفیٰ نے۔ حضرات میرے آقا فرمانے نے ظاہر میں کون ہاں؟ ظاہر کہندا لوگو کدو لے لو، لوگو کدو لے لو، لوگو آج نہ لوگے تے پچھتاؤ گے۔ میں آنا دوسرے لفظاں بچ کہندا سی لوگو آ جاؤ نالے کدو لے لو، نالے امام الانبیاء دا دیدار کر۔ حضرات را توجہ کرنا، میرے آقا فرماندے نے ظاہر میں کون ہاں؟ ظاہر آوازاں اچھیاں کیتی جاندا ہے، آواز بلند کیتی جاندا ہے، کہندا لوگو کدو لے لو، لوگو اج نہ لوگے تے ساری زندگی پچھتاؤ گے۔ حضرات را توجہ کرنا، میرے آقا فرمایا اینو تے نسبت لگی ہے، ہاتھ مصطفیٰ دے رکھی ہونا، حضور جفا پایا ہوئے تے کیدا دل کردا بھی اے جفا کوئی چھڈ دے۔ امام الانبیاء دے غلاموں، نبی علیہ الصلوۃ والسلام نے اس طرح ہاتھ اٹھائے اکھاں تو کہ کملی والے محبوب نے غلام نے انج کر کے چہرہ چک کے ویکھیا نا، حضور دی نسبت جو لگی، نسبت مصطفیٰ تو بڑی چیز ہے، دے یہ نعمت خدا تو بڑی چیز ہے۔ امام الانبیاء دے غلاموں توجہ کرنا، حضور دے غلام نے انج کر کے کملی والے محبوب دے چہرے وال ویکھیا نا تو سلطان العارفین آپ نے کمال کر چھڑیا۔ حضرات ذرا توجہ کرنا، حضور سلطان العارفین بولے، آپ فرمانے نے اے تن میرا او چشمہ ہووے تے میں مرشد ویکھ نر جاں لولو دے او مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا تے ایک کجاں اتنا ڈٹھیا او مینو صبر نہ آوے تے میں ہور کدے ول پجاں مرشد دا
دیدار دیدار یا حضرت باہو سانو لاکھ کروڑا امام الانبیاء دے غلام میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ظاہر دے بازو تو پکڑے ہوا وچ بلند کر کے فرمایا ہے کوئی جڑا ساڈے غلام نو خریدے عرض کیتی سونیا میں کالے رنگ دا واں تے مینوں کملے کچھ جڑے نو کس خریدنا میرے آقا فرمایا میرے غلام پریشان نہ ہو جڑا پسند میں محمد عربی نو آ جاوے کائنات وچ ہے کوئی جڑا او دا ریٹ لا جاوے بلال بھی رنگ کالا سی نین نفس موٹے ہے لیکن جو حضور دی بارگاہ وچ آئے نا کملی والے محبوب نے بازو تو پکڑ کے کعبے دے جناب چھت دے تے چڑھا کے فرمایا بلال اج میں کائنات نو دساں گا بلال ہے تے رنگ دا کچھ ہے لیکن دل اللہ نے ایندا بڑا سوہنا بنایا ہے امام الانبیاء دے غلاموں پھر انہاں غلاماں آکھیا کہ جب تک لکھے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا آقا آپ نے خرید کر ہمیں انمول کر دیا اللہ دی بارگاہ دعا کرنے اللہ تعالیٰ سانوں بھی آپ دی ساری زندگی رسول اللہ دی غلامی وچ گزارن دی توفیق عطا فرمائے اور لحد میں عشق رخ شاہ کا داغ لے کے چلے اندھیری قبر سنی تھی چراغ لے کے چلے وما توفیق ہے